السلام علیکم دوستو۔ ویساکھ دا مہینہ زمیندار واسطے سردار مہینہ ہے۔ ایہدے وچ زمیندار دی محنت وی ودھ جاندی ہے، بڑا سخت کم کرنا پیندا ہے اس مہینے دے وچ، تے ایہدے وچ اوہدی خوشی وی ودھ جاندی، کیوں جے سارے مہینے جنیاں فصلاں ہوندیاں سارا سال دے وچ، اوہدے وچ صرف اوہنوں خرچے دے نال ہی ہوندا تعلق۔ جے برسین ہے تے اوہ ڈنگراں واسطے ہوندا، چارہ ڈنگراں واسطے ہوندا، جھونا کھان واسطے ہوندا۔ آ جا کے ایہہ جیہڑی فصل جیہنوں اسی کنک کہنے آں، گندم کہنے آں، ایہہ جدوں کسان گھر لے کے آندا، اوہدے وچ اوہدیاں خوشیاں وی ہوندیاں نیں، اوہدیاں تکلیفاں وی ہوندیاں۔ سیانے کہندے نیں، جیہدے گھر کھان نوں دانے، اوہدے کملے وی سیانے۔ ایہہ دانے اج زمیندار واسطے کنے مشکل ہو گئے نیں، اوہدے بارے آپاں تھوڑی بہتی گل بات کراں گے۔ اج کلہ کنے چ پیندا ہے، اج خرچہ کنا ہوندا ہے، زمیندار نوں بچدا کی ہے، اگلی فصل دی تیاری دے وچ اوہدے کنے اخراجات ہوندے نیں، گورنمنٹ نوں کی کرنا چاہیدا ہے، ہن تک ہو کی رہیا وا۔ تے دوستو، ایہہ ہے کہ ساڈی جیہڑی معیشت ہے نا، ساڈا جیہڑا پیسہ ہے نا، اوہ سارے دا سارا، ادھی ساڈی آبادی جیہڑی اوہ زمیندارے نال منسلک ہے۔ اج ویکھو کہ زمیندار نے کنک لائی ہے تے واڈھے جیہڑے نیں اوہ مزدور نیں، اوہ وی اس کنک تے ہی لگے ہوئے نیں کہ اوہناں محنت کرنی ہے۔ ایہہ مہینہ اس طرح دا ہوندا ہے جیہدے وچ چھوٹے وڈے سارے جیہڑا نا رل کے، بلکہ اتھوں تیکر کہ بچے اور بیبیاں جیہڑیاں ساڈیاں بھیناں نیں، اوہ وی اس کنک دی وڈھائی دے وچ حصہ لیندیاں نیں۔ بندے محنت کردے نیں، اوہ روٹی لے کے آندے نیں۔ دوپہر ٹائم جیہڑا نا کہ اوہ کھبڑ جیہنوں کہ اساں آپاں کہندے، جدوں پنڈاں پانیاں ہوندیاں نیں، اوہ وٹا کے، بال جیہڑے نال کم تے لا کے تے آودے سال دے دانے بناندے نیں۔ زمیندار ایہنوں سمیٹ کے، ایہنوں ویچ کے، ایہنوں گھر رکھ کے آودے اگلی فصل دی تیاری کردا ہے۔ اج حالات اس طرح دے نیں کہ ساڈی جیہڑی گورنمنٹ، اوہدے توں بار بار کوتاہی ہو رہی ہے کہ زمیندار جیہڑا ہے نا، اوہ خرچے دے پاروں مردا پیا۔ موسم تے رب دی مرضی توں بعد جیہڑی فصل آندی ہے، اوہدا اگر حساب لایا جاوے تے ہن لکھ روپیہ ٹھیکہ عام ہے تے 30 من ایوریج آندی ہے، جیہڑی کوئی 1 لکھ 20 لا لو، 25 لا لو، سمیت توڑی دے۔ 1 لکھ 25 دے وچوں سدھا سدھا دا 50-60 ہزار ٹھیکہ چلا گیا۔ 30-32 ہزار روپیہ جیہڑا نا، اوہ جدوں بوائی کردا، اودوں اوہدا خرچہ آ جاندا ہے تے 30-40 ہزار روپیہ ہی ہن جیہڑا نا آ جاندا، کیونکہ ہن تقریباً 8 من دا اوہدے تے خرچہ آندا ہے تے اوہ 35-40 ہزار روپیہ اوہ بن جاندا۔ اگر ایہدا حساب لایا جاوے تے زمیندار نوں سوائے زمیندار نام توں ہور کوئی شے نہیں بچدی۔ ایہدے واسطے ضروری نہیں کہ روٹی یا کنک ہی ایڈی مہنگی کر دتی جاوے کہ کسان تاں جیندا رہوے، باقی عوام مر جائے۔ ایہدے واسطے سانوں سبسڈی دینی پئے گی، گورنمنٹ نوں توجہ کرنی پئے گی۔ بار بار ایہی کہہ رہے ہاں، ایہہ ساڈی معیشت دی ریڑھ دی ہڈی ہے۔ ایہدے واسطے اسی کھاد سستی کریے، ایہدے واسطے سپرے سستی کریے، ایہدے واسطے کسان نوں آسان قسطاں تے آسان بغیر سود توں قرضے دئیے تاکہ اوہ آودی فصل دے واسطے بیج کھاد یقینی بنا سکے۔ اور دوسرا نال نال جیہڑیاں ساڈیاں یونیورسٹی ہے، مثال ایگریکلچر دی ہے، اوہنوں ودھ توں ودھ بیج جیہڑے نیں اچھے بنانے چاہیدے آ اور سپریواں اچھیاں بنانیاں چاہیدیاں، کھاداں اچھیاں بنانیاں چاہیدیاں اور زمیندار نوں جیہڑا نا کہ اوہ ایجوکیٹ کرے جدید زراعت دے بارے کہ بھئی اس طرح واہی کر کے یا بوائی کر کے اوہ آودی فی من اوسط ودھا سکدی۔ ضرورت ہے۔ ویکھو کہ کدی دور ہوندا سی کہ ساڈے ملک دے وچ کھڈیاں دے نال قالین بندے سن، عورتاں مرد دے نال شانہ بشانہ کماندیاں سن۔ ساڈیاں فیکٹریاں، ساڈے کارخانے سن، جیہڑے دن بہ دن مہنگائی دے ہتھوں بند ہو رہے نیں بجائے ودھن توں۔ اس گورنمنٹ نوں اس پاسے توجہ کرنی چاہیدی۔ ساڈی کڈی وڈی موٹر وے ہے، اوہدے تے اسی سفیدا لایا ہویا ہے، اوہدے تے ایہہ مثال ہے عام درخت لائے، اگر ایہدے تے اسی پھل والے درخت لا لئیے تے تسی یقین کرو کہ ساڈے واسطے فروٹ جیہڑا نا اسی باہر بھیج کے تے پیسے چنگے بھلے کما سکنے۔ اسے طرح ساڈی صرف کنک باہر جاندی ہے، جھونا باہر جاندا، ایہدی اگر نسل تے فصل چنگی ہووے گی تاں ہی زمیندار بچے گا۔ اک چھوٹا جیہا پیغام ایوانِ انصاف تک وی ہے، اوہ حکمراناں تک وی ہے کہ اینا ظلم شاید جیہڑا نا کہ انگریز توں وی نہ ہویا ہووے۔ کہندے نیں کہ جدوں انگریز نے پہلی دفعہ جیہڑا ٹرین چلائی نا، اوہ کولے دے انجن نال چلدی سی، حالانکہ اوہ تاں لوٹی سی، اوہ تاں لٹن آیا سی نا۔ تے اوہنے حساب لایا کہ اگر ٹرین چلے دی، کولے استعمال ہوئے تے بہت زیادہ درخت چاہیدے ہون گے۔ تے اوہنے چھانگا مانگا، جیہڑا کہ دنیا دا سب توں وڈا ہتھ نال لایا ہویا جنگل اے، اوہنے بنان توں بعد اوہ ٹرین شروع کیتی، حالانکہ صرف اوہدا مقصد ایس برصغیر دی دولت نوں لٹنا سی۔ اسیں تے ایسے ملک دے وچ رہنے آں، اسیں تاں تہاڈی رعایا، اسیں تاں تہاڈی قوم آں۔ تسیں تاں وعدے کردے او کہ ہر ہر بچہ جیہڑا نا، اوہ ہر کسان جیہڑا نا، اوہ ساڈا بھائی اے، اسیں ریاست جیہڑی اوہ ماں طرح ہوندی اے۔ تے ایہہ متریا سلوک کد تک ہوندا رہے گا؟ کد تک کسان جیہڑا نا کہ اینا مجبور ہو کے کہ اوہ خودکشی تک چلا جائے گا؟ نہ تاں اسیں کوئی انجینئر بنا رہے، نہ کوئی ڈاکٹر بنا رہے۔ آہ جا کے ساڈے کول زراعت اے، اوہدے واسطے سانوں کم کرنا پئے گا۔ سانوں توں مراد ساڈی گورنمنٹ نوں کم کرنا پئے گا، ساڈی حکومت نوں کم کرنا پئے گا۔ اک چھوٹا جیہا پیغام سی، بڑی وڈی گل سی جیہڑی سانجھی کیتی۔ اور نال نال ایہہ وی دسدا جاواں کہ کنک جیہڑی ہے نا، اوہ پک کے تیار ہو گئی، اسیں وڈھ رہے آں اور دیکھ رہے آں کہ اینے مجبور کسان نیں کہ جیہڑے کدی، جنہاں دیاں بیبیاں وی باہر نہیں سی کدی نکلیاں، جیہڑیاں کدی جیہڑا نا کہ اوہ پردے توں باہر نہیں، اج اوہ مجبوری دی حالت دے وچ 40,000 روپیہ اگر، 27,000 روپیہ اگر واڈھے ہی لے جاندے تے اوہ زمیندار نوں کی بچے دا، مجبوری نوں لگے آ۔ ایہہ مجبوری اینی نہ ودھ جاوے کہ کسان زمین جیہڑی ہے واہنا ہی چھڈ دیوے۔ حکومت نوں کجھ عملی اقدامات کرن دی ضرورت ہے۔ ایہہ چھوٹا جیہا پیغام حکومت دے نام تے فیر اوہی نعرہ لاواں گے مجبور ہو کے کہ کسان زندہ باد، پنجاب زندہ باد تے پاکستان زندہ باد۔